یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ سب حضرات بآواز بلند پڑھیں الصلاۃ وعلی آلک و اصحابک اجمعین۔ بعد از حمد و ثنا ہدیہ درود و سلام آقا دو عالم نور مجسم شفیع معظم تاجدار انبیاء احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس بناج ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام معزز و مکرم سامعین و حاضرین و ناظرین، اللہ تعالی دی توفیق نال اساں جمعۃ المبارک دی مقدس راتاں مسجد وچ حاضر ہاں۔ مالک کائنات ساڈی حاضری قبول فرمائے۔ بلا تاخیر و بلا تمہید حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دا چچا آزر آپ نو لے کے نمرود دے دربار چ گیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا لوگ آندے نے، نمرود سامنے بیٹھا ہے، لوگ سجدہ کردے نے، پیشانی ٹیک دے نے، گھٹنے ٹیک دے نے۔ آپ گئے تے آپ تنے تنہا کھڑے نے، جھکے بھی نہیں، کھڑے نے۔ آزر نے آکھیا ابراہیم او ساڈا رب بے سجدہ کر۔ آپ نے فرمایا چاچا میرا یہ عقیدہ ہے ایک رب تو علاوہ کسی نو سجدہ جائز نہیں۔ آپ نے فرمایا کہ مخلوق سونی ہے تے جڑا بنان والا خالق رب ہے تواڈے بقول او کچھ ہے تے چاہیے تے بھی جن نے ساری مخلوق نو بنایا ہے وہ آپ نو تے بہتا سونا ہونا چاہیے سی تے اے کچھ ہے تے جڑے آسے پاسے بندے کھڑے نے وہ سونے نے اے دے نالوں اے رب کیویں ہو سکتا ہے؟ رب تے او ہے جنہیں حسن یوسف بنایا، رب تے او ہے جنہیں مصطفیٰ کریم بنایا۔ اے میں کہہ رہا ہاں حضرت ابراہیم علیہ السلام نے جو دے فرماؤ نے آکھیا آزر نے آکھیا ہولی بول سن لے دا تے آپ نے فرمایا چاچا میں انہوں رب نہیں مندا جڑا ہولی سن ہی نہیں سکدا۔ میرا رب تے او ہے جڑا بندہ دل چ خیال لے آوے تے انہوں پتہ لگ جاندا ہے بھی میرا بندہ کی چاہندا ہے پیا، میں نہیں انہوں رب مندا۔ آزر نے نا ابراہیم دا بازو نپیا تے لے کے باہر آ گیا، آندا بھی اے مینو بھی نال مرائے دا، لے کے باہر آیا۔ دن گزرتے گئے، قوم دا میلہ لگدا سی، میلہ ہوندا اتھے اکھاڑا ہوندا اتھے اپاش قسم دے لوگ جاندے نے۔ بزرگاں دا تے عرس ہوندا ہے نا جی، تے عرساں تے جانا چاہیے تے میلیاں شیلیاں تے نہیں جانا چاہیے۔ اے اور لوگاں دا طریقہ ہے، میل ڈھول ٹمکے تے توتی واجے تے ڈرامے بازی، اے ایمان والےاں دا طریقہ نہیں۔ اے جڑے کمزور ایمان والے نے وہ یہو جہا کام کردے نے، اے نہیں کرنا چاہیے۔ شریعت چ منع کیتا گیا ہے۔ ہاں اللہ دے ولی دا عرس ہوے، بندہ جائے قرآن پڑھے، حدیث پڑھے، کوئی نعت پڑھے، کوئی بیان کرے، کوئی سنے، اے تے چلو نیکی ہوئی تے انج ہی کرنا چاہیے۔
चाहिए। इब्राहिम अलैहिस्सलाम नू कौम ने आख्या भी साडा मेला लगता है तो तुसी भी आओ साडे नाल। ते आपने फरमाया इन्नी सकीम, सकीम सुकम चो निकले, इहदा माना लफ्जी जिहड़ा माना है वो इहदा माना है बीमार। आपने फरमाया भी मैं सादे लफ्ज़ समझाण वास्ते कह रहा, आपने फरमाया भी मैं बीमार हाँ, मैं नहीं जाना। हालांकि आप बीमार नहीं सन। मैं जवाब देना भी हो सकता है किसी के ज़हन चाहे कि इब्राहिम अलैहिस्सलाम ने फिर ये क्यों फरमाया, उसकी तवील की है मुफस्सिरीन ने कि आपने ये क्यों फरमाया कि मैं बीमार हाँ। असी तो बीमार होइए, सानू फीवर हो जाए, बुखार हो जाए, सानू कोई मर्ज लग जाए, असी बीमार हो गए। तो अल्लाह दे नबी उदों तबीयत बोझल हुंदी है जदों कौम नू वेखण और रब दा राह छड्ड के किसी होर पासे टुरे होण। उन्हां दी तबीयत फिर गिरां गुजरदा है उन्हां दी तबीयत ते आपने फरमाया भी मेरी तबीयत गिरां गुजरदा है, मैं नहीं तुहाडे नाल जाना। कौम चली गई। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने कुल्हाड़ा पकड़िया, कुहाड़ा पकड़िया, बुत खाने च तशरीफ लैके गए। किसी का नक वढ़ दिता, किसी के कन कट दिते, किसी के हाथ तोड़ दिते, किसी दियां लत्तां कोई नहीं। ते कुल्हाड़ा ना वड्डे बुत दे कंधे ते रख के ना वापस आ गए। कौम वापस आई, उन्हां डायरैक्ट वो कौम मेले तो हो के ना डायरैक्ट बुत खाने च जाती सी, मुख्तलिफ अनवाओ अकसाम के खाने बना के रख जाती सी ते आके खांदे सन भी बरकत हो गई है, आके खांदे सन। वो जदों आए तो वेख्या ते खाने जनाब कोई इधर बिखरिया पिया, कोई इधर सालन गिरिया पिया, कोई इधर ते किसे दा जेड़े साडे खुदा सन किसे दा जनाब लत्त कोई नहीं, अख कोई नहीं, कन कोई नहीं, सिर कोई नहीं। उन्हें आख्या भी हाँ हाँ ये की बनी साडे खुदावां नाल। जेड़े सियाणे बंदे सन ना वो बोले, उन्हें आख्या भी एक नौजवान है जिसका नाम है इब्राहिम, वो आंदा हुंदा कदे कदे भी मैं निमट लांगा तुहाडे खुदावां नाल, लगदा है कम होंदा ही है। कौम जमा हो गई, हज़रत इब्राहिम अलैहिस्सलाम नू बुलाया, आप तशरीफ लैके गए। उन्हें पूछा भी ये काम तुसी कीता है, ते अल्लाह दे नबी दे समझाण तो भी सदके जाइए। अल्लाह के नबी ने फरमाया भी मेरे को पुछते हो, ऐ जिंदे मोढे ते कुल्हाड़ा पिया है इहदे कोलों तुसीं कौन ही पुछदे, इहदे कोलों पुछो। उन्हें आख्या इब्राहिम तू चंगा भला सियाणा है, नौजवान है, तैनू पता भी है भी ये बोलते नहीं। हुण मैं तुहानू कुछ नहीं आंदा, तुहानू कुछ नहीं आंदा मैं। उन्हें आख्या भी ये ते तैनू पता है भी बोलते नहीं ते सुनते भी नहीं। तो आपने फरमाया किहड़े रौले नू पए हो, जेड़े सुनते नहीं, जेड़े बोलते नहीं, वो रब किवें हो सकते हैं। ते आंदे ने उन्हें बड़ी गल की, भी बड़ी गल की, ते कई आंदे ने गल समझो ये गल दे विच भी गल है। सियाणे बंदे बैठे हो तुसी, आंदे ने गल दे विच भी गल है। ते आपने फरमाए सुनते नहीं, वेंदे नहीं, ते रब किवें हो सकते ने। हुण जेड़े बुजुर्ग सन ना सियाणे, उन्होंने आपस में ना चुंझां जोड़ियां, ठेठ पंजाबी चिम गोइयां शुरू कीतियां आपस भी यार साड़ी तो इन्नी उम्र लंघ गई है ते इब्राहिम नौजवान है ते साड़ी ये गल तो ठीक पे करता है भी गल तो इहदी ठीक है भी ये सुनते नहीं, ये वेंदे नहीं, ये आदे आप की हिफाजत नहीं कर सकते, इन्हें सानू की बचाना है, आपनों तो बचा नहीं सके, सानू इन्हें की बचाना है। मैं कहा भी गल तो ठीक ही। वो नमरूद के जेड़े दरबारी सन ना, कोई दरबारी मौलवी हुंदे ने हमेशा हर हुकूमत के नाल रहे ने, ये तुहानू भी पता है, हर हुकूमत के नाल दरबारी मौलवी लाजमी हुंदे ने जेड़े आंदे ने भी माशाअल्लाह तुसीं ठीक हो, तुहाडी क्या ही बात है, क्या बात है जनाब सरकार। उन्हें आख्या नमरूद साहब कौम ते गई तेरे तो, इंज कर हुणे ही रौला पा ते इब्राहिम ऐलान कर दे भी इब्राहिम तेनू सज़ा देंगे। उन्हें जल्दी नाल ऐलान किया, इब्राहिम नू पकड़ के जेल च बंद कर दिता जाए। आप नू पकड़िया जेल च बंद किया, सज़ा की दी जाए। शैतान आया, उन्हें आख्या भी इब्राहिम नू ना अग विच सुट्टो। उन्हें आख्या ठीक है। लकड़ियाँ जमा कीतियां गईयां, कई दिन तक या कई महीनों तक लकड़ियाँ जमा हुई, इंतहा हो गई। लोगों ने मन्नतां मननियां शुरू कर दियां, बीबियां ने मन्नतां मरनियां शुरू कर दी भी मेरा फलां काम हो जाए तो मैं एने मन बालन इस गट्ठे में जमा करांगी।
پیش کرانگی تے تانوں پتہ ہے بھی بیبیاں جتھے عقل اڑ جاوے نا ایویں منتاں مننیاں شروع کر دیندیاں نے پاویں کوئی جانور ویکھ کے مننیاں شروع کر دین تے پاویں کی ویکھ دے تانوں اندازہ ہے تے اے ساڈے مطلب ہے کہ جڑے جٹ لوگ یا معاملہ ہے نا بیبیاں دا اے بڑے نازک معاملات ہوندے نے منت بھی شریعت دے مطابق مننی چاہیے ہے توجہ نہیں فرمائی تساں جی دی شرع اجازت دے وے منت بھی وہی مننی جائز ہے ادروائز ایویں منتاں نہیں مننیاں چاہیے توجہ فرماؤ حضرت ابراہیم علیہ السلام واسطے جدوں لکڑیاں جمع ہو گئیاں اگ جلائی گئی ہن سٹن دا معاملہ آیا تے سٹیے کیویں او دا تے سیگ ہی انہاں سی تپش دور دور تک ایک روایت میں پڑھیا تاریخ چ کہ وہ کئی کلومیٹر یعنی میل لکھیا ہوا سی کئی میل تک نا او دا سیگ جاندا سی تے پرواز اچھی پرواز اڈن والا پرندہ اگر لنگدا سی اپنی فل پرواز نال تے او بھی او دے سیگ دی وجہ چوں جل کے راکھ ہو جاندا سی اتنا سیک سی اتنی اگ جلائی گئی صرف ایک رب دے خلیل واسطے توجہ نہیں فرمائی تساں بندہ پاویں ایک ہی سی ساری قوم مخالف سی پر جنے نے اللہ دا خوف رکھیا ہے دنیا دا خوف نہیں رکھیا تے اللہ والے دنیا دا خوف رکھ دے ہی نہیں ہن توجہ فرمانی تساں شیطان پھر آ گیا انہیں آکھیا منجریک بناؤ ساڑھے لفظ گلیل جنوہ گلیل ٹائپ سی گلیل ٹائپ اے منجریک بنائی جائے منجریک بنائی گی انہوں وہ جڑا گوپیا کہندے نے یا جڑی بھی چیز ہے چمڑے دی وہ لگائی گئی وہ دے وچ بٹھایا گیا ابراہیم علیہ السلام نو جدو کھچیا نا سٹن واسطے کھچ کے سٹ دیتا جبرائیل علیہ السلام نے اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ تو اجازت دیں تے ابراہیم دی مدد کرنے واسطے جاواں اللہ کریم نے فرمایا چلا جا جی اگر میرا ابراہیم ماندا تے جا کر مدد جبرائیل علیہ السلام آئے آکھیا پیارے ابراہیم اجازت دیو تے تہاڈی مدد کرنے واسطے آیا فرمایا تینوں کن نے بھیجیا ہے آکھے رب نے بھیجیا ہے حضرت جبرائیل علیہ السلام آندے نے جی رب نے بھیجیا تے نہیں آیا تے میں خود ہی ہاں پر او دی اجازت نال آیا ہاں انہیں نہیں بھیجیا آپ نے فرمایا تو آپ ہی آیا ہے جی آپ ہی آیا رب نے تو نہیں بھیجیا جی نہیں اللہ نے نہیں بھیجیا فرمایا پھر جا چلا جا جے واسطے جا رہے ہیں وہ مینوں ویندا پیا ہے نا جے واسطے چلے ہیں وہ ویندا پیا ہے نا کوئی گل نہیں جان دا کی مسئلہ ہے کوئی ٹینشن ہی نہیں جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹیے نا لے لئیے پیشا ہٹیے نا آپ نے ماشاءاللہ سبحان تر گئے ہو تسی انشاءاللہ ساڑھا نام لینے والے بھی گئے نے تھے بھی سبحان اللہ فرماؤ چیز حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب ویندا پیا روایات چاہتا ہے پانی والا فرشتہ آیا ہوا والا آیا مختلف فرشتے آئے آکھے حضور حکم فرماؤ اساں اگ دا تیس نیس پوری بستی دے تیس نیس کر دئیے فرمایا نہیں جدی خاطر جا رہے ہیں وہ ویندا ہے پیا حضرت ابراہیم علیہ السلام اگ دے قریب گئے تے اللہ کریم نے فرمایا اگ نو حکم فرمایا کلنا یا بردوں وسلاما علی ابراہیم
اللہ کریم نے فرمایا اے اگ میرے ابراہیم واسطے ٹھنڈی بھی ہو جا تے سلامتی والی ہو جا. صرف ٹھنڈی نہیں، مفسرین نے لکھیا ہے اگر رب فرماندا نا ٹھنڈی ہو جا تے انہیں اتنا ٹھنڈا ہو جانا سی کہ ابراہیم علیہ السلام نو سردی لگنی سی، لیکن رب نے فرمایا ٹھنڈی بھی ہو جا تے سلامتی والی بھی ہو جا. حضرت ابراہیم علیہ السلام اگ وچ اگ گلزار بن گئی. مورخین نے لکھیا ہے جیڑے جیڑے درخت دی لکڑی جمع سی او درخت بن گیا. مثلا اگر ککر دی لکڑی سی اللہ نے اس لکڑی دی جگہ تے پورا درخت ککر دا ہی اگا چھڑیا ہے. جڑے جڑے درخت دی لکڑی سی نا او درخت پورا درخت بن گیا. اگر کسی پھول دے پودے دی لکڑی سی تو پورا پھول دا پودا اگایا، گلزار بن گئی اگ. تے جدوں حضرت ابراہیم بڑی مزے دی گل ہے، حضرت ابراہیم علیہ السلام جدوں جان لگے سن نا تے نمرود نے آدھا قمیض اتار کے حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا سی. پہلے گل سنی تسی؟ میں نے نہیں لگتا جی میں تسی سارے ہسٹری دان ہو نہیں چپ کر گئے ہو. نمرود نے اپنا قمیض اتار کے حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا سی. کیوں پہنایا سی؟ مفسرین نے یہ بھی لکھیا ہے بھی کیوں پہنایا سی. وہ تاں پہنایا سی انہیں آکھیا بھی اگر بچ گیا تے آکھاں گا بھی میری قمیض دی وجہ سے بچیا ہے. ہائے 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 توجہ نہیں فرمائی. جی میں کئی پیر ہوں نے نا، ایک پیر صاحب سن نا تے انہاں کول مرید آیا آکھا پیر جی دعا کرو اللہ کوئی چنگی اولاد دے وے. پیر صاحب نے فرمایا جا اللہ تینوں پتر دے گا، پتر دے گا. انہوں نے کہا جی ٹھیک ہے. جدوں مرید چلا گیا تے جڑے دوسرے مرید دین بیٹھے سن نا انہوں نے آندیا پیر صاحب آندے بھی اے دے گھر تھی ہونی ہے. انہوں نے کہا پیر جی انہوں تسی آکھیا پتر ہونا ہے، سانوں تسی آندے تھی ہونی ہے. انہیں آکھیا بھی گل وے بھئی اگر ہو گیا پتر تو پھر اندے کول شرینی لے لیں گے ہاں بھی اساں آکھیا سی نا پتر ہی ہویا ویکھ لے. جی اگر ہوئی تھی تے آکھاں گے بھی تیرا دل رکھیا سی انج اسی دوسرے نے دس دیتا سی بھی ہونی تھی ہے. نمرود نے آکھیا بھی بچ گیا تے آدھے کھاتے چ پا لیں گے. توجہ نہیں فرمائی تساں؟ اے پیران دی گل تاں شروع کری دی اسی بھی پیر بننا ہے نا کل نو. توجہ نہ فرماؤ سبحان اللہ. ساڈی واری نہیں بول دے ہو تسی. حضرت ابراہیم علیہ السلام آپ نمرود دی لڑکی ویندی سی پئی، نمرود دی لڑکی ویندی سی پئی. انہیں اتو آواز دیتی ابراہیم تو صحیح بیٹھا ہے؟ فرمایا ٹھیک بیٹھا. کیویں بچے ہیں؟ فرمایا میرا رب بچان والا ہے تے میں اگر آ جاواں تے میں بھی بچ جاؤں گی. فرمایا ایک شرط ہے. کی؟ میرا کلمہ پڑھ جا. انہوں نے جی کی کلمہ؟ آپ نے فرمایا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ. انہیں کلمہ پڑھیا، چھلانگ لائی، وہ بھی صحیح سلامت، وہ بھی صحیح سلامت. حضرت ابراہیم علیہ السلام باہر آئے، وقت گزرتا گیا، دن گزرتے گئے. اللہ نے فرمایا تو ہجرت کر جاؤ. آپ ہجرت کر کے فلسطین چلے گئے. پھر وقت گزرتا گیا، اللہ نے اینا مال و متا دے، واقعہ بڑا طویل ہے، مال و متا دے چھڑیا. آپ ہر وقت اللہ اللہ کرتے سن. فرشتیاں نے ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا مال جنگل چ چر رہا ہے، آپ اللہ اللہ کر رہے ہیں. فرشتیاں نے آکھیا یا اللہ ابراہیم تیری عبادت تاں نہیں کردے نے، تو انہاں نوں مال ہی بڑا دیتا ہے تے رب رب تے انہاں کرنی. فرمایا اے وجہ نہیں، وہ ساڈا یار ہے تے مال دی وجہ تو سانو یاد نہیں کردا، وہ یار دی یاری دی وجہ تو یاد کردا ہے. آکھیا اگر حکم دیں تو آزما لئیے. فرمایا آزما لو. فرشتے انسانی شکل چاہے جتھے ابراہیم علیہ السلام کھڑے سن نا کولوں دی لنگے، کولوں دی گزرے تے انہاں اللہ دا نام لیا. تے تانوں پتہ ہے کہ جدے نال پیار ہوئے بندہ آندا ہے بھی یا او دا ذکر میں کردا رہواں یا کوئی ہوئے جڑا او دا ذکر مینوں سناندا رہے ہر ویلے.
بس یا کردا رواں یا سندا رواں تے فرشتے کولوں لنگے انسانی شکل اختیار کر کے کولوں لنگے تے کولوں لنگدیاں لگدیاں اللہ دا نام لیا جدو ابراہیم نے سنیا میرے یار دا نام آیا ہے فرشتیاں نے پڑھیا سبحان ذی الملک والملکوت حضرت ابراہیم علیہ السلام نے سلام پھیریا یا جیڑی عبادت کر رہے سن یار دا نا جدوں انسانی شکل اختیار کرنے والے فرشتے دی زبان جو سنیا اللہ دا فرشتہ ہے آواز کتنی مٹھی ہوئے گی سونی آواز بھی رب دی دین ہے جنوں دے دے وے یہ بھی اللہ دیا نعمتاں جو بڑی بڑی نعمت ہے ابراہیم علیہ السلام نے سنیا قریب گئے جا کے فرمایا یار ٹھہر جاؤ اور رک گئے آکھیا جدا نہ لیا جے ایک باری پھر سنا دے ہو انہاں آکھیا ابراہیم جدا نہ لیا ہے اگر پھر بھی لئیے کی دیں گا فرمایا جڑا مال ہے وے ادھا تیرے نامے لا دیا انہیں پھر اللہ دا نام لیا سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت پھر رب دا نام لیا آکھیا دا مال تہاڈا ایک باری پھر سنا دے وہ آکھیا ابراہیم ہون کی دیں گا فرمایا سارا ہی تہاڈا انہاں پھر نام لیا ایک باری پھر سنا دے ابراہیم سارا دے چھڈیائی ہون کی دیں گا فرمایا مال بھی تہاڈا مال دی رکھوالی کرن واسطے ایک ملازم دی ضرورت ہے مال بھی تہاڈا میں بھی تہاڈا تسی یار دا ذکر سناندے رہیا جے میں تہاڈے مال نو چراندا رہاں ماشاءاللہ سبحان اللہ تواڈے مال نو چراندا رہاں گا رکھوالی کردا رہاں گا فرشتیاں نے آکھیا ابراہیم اساں من گیا تو یار دا ذکر یار دی یاری واسطے کرنا ہے مال واسطے نہیں کرنا حضرت ابراہیم علیہ السلام دی عمر 90 سال رب دی بارگاہ چ دعا کیتی ربی حبلی من الصالحین یا اللہ نیکاں وچوں ایک پتر مینوں دے دے اللہ نے فرمایا پیارے ابراہیم ایک روایت چاندہ 120 سال عمر ایک چاندہ 90 سال عمر اللہ دی بارگاہ چ دعا منگی یا اللہ نیک پتر عطا فرما اللہ کریم نے بیٹا عطا فرمایا پیارے ابراہیم ایسا پتر دیاں گے چھری تھلے رکھ دیں گا اکھوں اوف بھی نہیں کرے ایسا پتر دیاں گے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کریم نے بیٹا عطا فرمایا حضرت حاجرہ آپ دیاں دو بیویاں سن حضرت سارہ یا سائرہ اور حضرت حاجرہ حضرت حاجرہ دے پتن چوں اللہ نے حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے جدو پتر دے چھڑیا ایک دن آپ جا رہے سن تے حضرت اسماعیل علیہ السلام نو نا ویکھ کے مسکرا رہے سن حضرت سارہ نے ویکھیا تے
آپ نے رشک کیتا، رشک کیتا، انہیں دی تفصیل نہیں کرنی لفظ دی، رشک کیتا، آکھیا بھی انہاں نوں نا باہر جنگل چ چھڈ کے آ۔ حضرت ابراہیم علیہ السلام نے حضرت حاجرہ نو لیا، بچے نو لیا، سواری تے بٹھایا، جتھے آب زمزم شریف ہے نا خانہ کعبہ، ایتھے کوئی آبادی نہیں سی، کوئی کچھ نہیں سی، بالکل کوئی انسان، نہ بندہ نہ بندے دی ذات، جنگل بیابان سی۔ ایتھے جا کے کلیاں نو چھڈیا، گل کوئی نہیں کیتی، واپس آن لگے نا تے حضرت حاجرہ نے پچھوں آکھیا پیارے ابراہیم اے تسی اپنی مرضی نال چھڈ کے جا رہے ہو یا میرے رب دا حکم ہے؟ آپ نے جواب کوئی نہیں دیتا، انہاں پھر پوچھیا، پھر جواب نہیں دیتا، پھر پوچھیا تے آپ دی زبان مبارک جو صرف ایک لفظ نکلیا اللہ، بس آپ سمجھ گئی۔ آپ نے فرمایا اگر اللہ دی مرضی ہے تے جویں رب راضی حاجرہ بھی اوویں راضی۔ ہائے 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 ہائے، ہووے بھی عورت دودھ پیندا بچہ ہوئے تے جنگل بیاں باں ہوئے تے پھر کوئی بندہ بھی نہ ہوئے تے کوئی دور دور تک آبادی نہ ہوئے، پانی نہ ہوئے، نہ گھاس ہوئے، نہ کھان نو کوئی چیز ہوئے، نہ پین نو کوئی چیز ہوئے تے عورت ذات ہو کے آکھے بھی سونیا جی میں توں راضی ہوں میں بھی راضی، مزہ تے تاں ہے نا جی پھر۔ ہاں جی گل تے ہے نا۔ حضرت ابراہیم علیہ السلام واپس آ گئے، حضرت اسماعیل علیہ السلام نا چلن پھرن والے ہو گئے۔ اللہ کریم نے فرمایا پیارے ابراہیم خواب چ پتر نو ذبح کر۔ حضرت ابراہیم علیہ السلام چلے، مکے پہنچے، حضرت اسماعیل علیہ السلام نو بلایا، بلا کے فرمایا پترا میں خواب چ ویکھیا ہے کہ میں تینوں ذبح کر رہا، تیری کی رائے؟ اسلوب قرآن سنو، کتنا کمال دا اسلوب قرآن دا بیان کرن دا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنا حکم مسلط نہیں کیتا اولاد تے، سمجھو گل نو، حکم مسلط نہیں فرمایا، فرمایا یا بنی انی ارا فی المنام انی اذبحک ماذا تری۔ اللہ کریم دے پیارے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا یا بنیا اے میرا بیٹا انی ارا بے شک میں ویکھیا فی المنامی خواب وچ انی اذبحک میں تینوں ذبح کر رہا، ماذا تری تیرا کی خیال ہے؟ حکم مسلط نہیں فرمایا۔ کئی بندے ہوندے نے وہ اپنی اولاد تے اپنا حکم مسلط کر دیں، وہ آندے نے بھی میں ہن ایویں کہہ دیتا ہے تو ہن ایویں ہی کر۔ وہ سوٹی پھاڑ کے نا ڈنڈا پھاڑ کے تے آندے نے تو سائنس کیوں نہیں پڑھدا؟ بھی اگر اللہ نے وہ دی فطرت چ سائنس پڑھنا نہیں رکھیا، وہ دا ذہن کام نہیں کردا تے انہوں تو لازمی پائلٹ بنانا۔ توجہ نہیں فرمائی تو اور ضروری تو نہیں بھی سائنس پڑھا کے انہوں ڈاکٹر بنانا ہے، تو انجینئر بنانا ہے، تو پائلٹ بنانا ہے۔ اچھا ایک گل ہے جہے ڈنڈا لے کے پیچھے چڑھ جاندے نے نا اولاد دے، آندے نے تو پائلٹ بن، وہ پھر پائلٹ بنن یا نہ بنن وہ جہاز ضرور بن جاندے نے۔ اولاد تے حکم مسلط نہیں کریدا، بڑے بے شعور لوگ نے جڑے اولاد نو مار دے نے، آندے نے ماریاں شاید اولاد سدھی ہو جائے گی۔ ہاں اولاد نو مارنا نہیں چاہیے،
اگر اولاد نو ماریاں جے اولاد سدھی ہونی ہوندی تے پھر دنیا دا کوئی بال پٹھا ہوندا ہی نہ، سارے سدھے ہوندے ہیں ڈنڈے طرح۔ ابھی سوکھی جی گل ہے بھی اگر ماریاں اولاد سدھی ہوندی تے ہر بندے دا کام میں بننا سی ایک ڈنڈا بنا کے سونا جا گھر رکھدا، 2 سویرے لائیاں 2 شامی لائیاں، آکھیا جی آ منڈا سدھا ہو گیا، گل ہی کوئی نہیں۔ ماریاں اولاد سدھی نہیں ہوندی، ماریاں بچے دیاں جڑیاں صلاحیتاں نے نا وہ متاثر ہوندیاں نے۔ اپنی اولاد جدو جوان ہو جائے تو انہاں نال مشورہ کرنا چاہیے۔ کئی لوگ وزیر اعظم ہی بن جاندے نے بھی اسی جویں کہہ دیتا ہن اونج ہی ہونا ہے، توجہ نہیں فرمائی تساں؟ بھائی گھر گھر ہوندا ہے، مشورے نال چلیے تے گھر ٹھیک چلدا ہے۔ اللہ دے نبی نے بھی تے مسلط تے نہیں حکم مسلط نہیں فرمایا، انہاں بھی اپنا ہاں یہ گل ہے بھی اپنی اولاد دے سامنے اپنی رائے بندہ رکھ سکتا ہے بھی پتر میری رائے اے وے جی اگر چنگا ہویا نا چنگا ہویا تے پھر انشاءاللہ اونج ہی آکھے گا جویں ابا بیان ہے۔ توجہ نہیں فرمائی تساں؟ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا پتر میرا تے اے ارادہ ہے، تیرا کی خیال ہے؟ عرض کیتی بابا ففعل، عرض کیتی یا ابتی یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اللہ اکبر۔ انشاءاللہ العزیز عید الاضحیٰ دی جماعت ٹھیک 7 بجے انشاءاللہ جماعت کھڑی ہو جائے گی۔ اور دوسرا اعلان سماعت فرماؤ اجتماعی قربانی دے حوالے نال پہلے بھی تساں سماعت فرمایا، چند ایک حصے رہ گئے نے جنہ دوستاں نے حصہ ملانا ہے نا، ہوں دیر نہ کرو، ہوں تو بالکل ہی کم، ہاں جنہ دوستاں نے حصہ ملانا وہ جلدی میاں صاحب نہ رابطہ کرو یا میرے نہ رابطہ کرو۔ عید الاضحیٰ دی جماعت انشاءاللہ العزیز ٹھیک 7 بجے کھڑی ہو جائے گی۔ آمین و ما علیہ۔